اویں تاں عید ہے ایک مسرت دا نا ساڈے لو عید بھی ایک عجب سوگ ہے ساڈے جذبات پابندے اوقات نہیں مفلسی موئی مچھڈن بنی روگ ہے زندگی پھکے ٹانڈے وانگوں بے مزہ رات ڈیں جیونا بھی عجب بھوگ ہے شام دے شوق ساڈی کیتی شام ہے مر گیا جیندے جذبات دا جوگ ہے عید پڑھدے تہیں کیونکہ واجب جو ہے پر اساں لوگ اتھ بھی مشر ہوندے ہیں دیکھ کے وسبہ ملبوس ویسیں دے وچ اپنی قسمت تے غربت کو رج روندے ہیں اور لم یزل ذات غربت زدہ لوکیں کو آپ اپنی خصوصی امان اچ رکھو ای نہ ہووے جو تیڈی بغاوت کرن بس وزن جیت لے امتحان اچ رکھو اتنا روزی تا دو شکر پڑھ کے سمن شکر ایمان ہے ایمان اچ رکھو خاص خوشیں دے تہوار جتنے بھی ہیں بھوئیں کنوں چاہ گھنو آسمان اچ رکھو کوئی خوشی جڈاں بھوئیں تے زباک تھیندی ہے اے نپھر تھی کہ مجبور مونجھے تھیندن بھوئیں تے زردار دیاں رونقاں دیکھ کے میری دھرتی دے مزدور مونجھے تھیندن اور بالیں خرچی منگی یا کھڈونے منگے واہے کے اکھیں کنوں نیر نہ کیتی ہے بالیں خرچی منگی یا کھڈونے منگے واہے کے اکھیں کنوں نیر نہ کیتی ہے جیرے ہتھیں کو مزدوری چھالے ملین انہیں ہتھیں دی تحریر نہ کیتی ہے ماں دی ممتا کو گو جے جڑا جوش آئے مونجھ دی بن کے تصویر نہ کیتی ہے عید دا کوئی سوان کاش پورا کراں گھر دے وارث کو تدبیر نہ کیتی ہے پیو دی نہ دی وجہ اے سمجھ نہیں سگے تھی کہ مایوس تر تکیندے رہن بال تاں بال ہن بالیں کو کیا خبر بال رو رو تقاضا کریندے رہن اور تیر بن کے لگن وین اولاد دے پر بیچاریاں دا چارہ جو کوئی کہہ نہ تیر بن کے لگن وین اولاد دے پر بیچاریاں دا چارہ جو کوئی کہہ نہ صرف ایک بے کو ڈے ٹیک روندے رہن نال ڈسدا سہارا جو کوئی کہہ نہ این خوشی دے وچ مونجھ دا راج ہا کیا کرے نہ گزارا جو کوئی کہہ نہ ویڑھے والے بھی نہیں ترس کیتا ذرا میرے معصوم پھول مار متھا رونن پیو تے ماں نپ کے گھر دیاں دیواراں رونن بال ایک بے کو بھر کے گلتھا رونن اور تے کو آہ دیندے ہن عرش دو دیکھ کے حال تے خاص تھیوے کرم کبریا تے کو آہ دیندے ہن عرش دو دیکھ کے حال تے خاص تھیوے کرم کبریا کچھ نہیں سے منگ دے لیکن تو احسان کر زندگیاں ساڈیاں کر دے ختم کبریا کوئی سہولت حیاتی دی موجود نہیں انجھے جیون تو آندے شرم کبریا تو تا مرضی دا مالک تے مختیار ہیں ساری عرضی تے کر ہکو کم کبریا کر زمانے دی ترمیم احسان کر ڈیہیں بیا جوڑ دے رات بھی جوڑ دے نہیں جھلیندی جے کر عید بھی تائیں کنوں تو غریبیں کو کائنات بھی جوڑ دے اور ہن ابھر دے کنوں لا کے لاہ دے تونی سارا ڈیہیں جو کماؤں شام فجر دا نہیں ہن ابھر دے کنوں لا کے لاہ دے تونی سارا ڈیہیں جو کماؤں شام فجر دا نہیں کڈ کریں بال توڑے مدرسیں وچوں انہیں کو کام تے لاؤں شام فجر دا نہیں ٹھیک ہے اج تقاضا بھی ہے علم دا بچے کیویں پڑھاؤں شام فجر دا نہیں جے کراچی دے وچ 6 مہینے رلوں گھر دے وچ جڈاؤں شام فجر دا نہیں کیوں پریشان پردیسی مزدور ہیں میڈا مالک کوئی تاں خوشی جائز کر یا سرو جی چھٹے انجھے جیون کنوں تیڈی منتوں سی خودکشی جائز کر